کہنی ہون نہیں رہیا ہیگا، اوہ جوان ہو گیا، اوہ بیٹا۔ ہو نہیں رہیا بچہ۔ بچہ کیوں نہیں ہو رہیا؟ کی گل کی اے؟ پتا نہیں ڈاکٹر صاحب۔ ہیں؟ پتا نہیں۔ اتے بہہ کے گھمدی تے نہیں؟ اتے بہہ کے کدے وی نہیں گھمنا۔ ڈاکٹر صاحب دی بیگم اتے بہہ کے گھمے سی، بچہ نہیں ہویا۔ پکھا ہویا، پکھا۔ مطلب نا، ایہہ کوٹھے تے آؤنا جانا اے۔ نہیں ایہہ ڈاکٹر۔ گھمنا گھماؤنا نہیں ہوندا۔ نہیں ڈاکٹر صاحب۔ آرام کرنا ہوندا، آرام۔ 2 مہینے تاں رکشے دے وچ بالکل ہی نہیں بہنا۔ ٹٹیاں سڑکاں دے وچ لے کے وڑ جاندے آ۔ پوڑیاں تے تے نہیں چڑھدی؟ نہیں۔ ایہہ نہیں جے چڑھدی۔ اوہ ثریا آ۔ ثریا۔ اچھا، ایہہ دس، کنی دیر ہو گئی تیری شادی نوں؟ 2 سال۔ اوہ تے ساڈے کول وی چار ہو جانے سی۔ تیرے کول کی ہونا سی؟ تیرا وی تے اینا کی۔ راضی ایں؟ ڈاکٹر صاحب، جڈا کو اوہنے دسیا وا، تسی اپنے بچے وی جیہڑے شک چ پا لئے۔ بے شک۔ دند ایداں کردے جیویں آہ موڈھیاں تے لے کے بیٹھے آ۔ ڈاکٹر صاحب، چیک کرو۔ کنی دیر ہو گئی بچہ نہیں ہویا؟ 2 سال ہو گئے ویاہ نوں۔ تہاڈے بندے نوں صحیح راہ دا نہیں پتا۔ آہ ڈاکٹر۔ جی۔ نبض تے انج انج کرن ڈئی آ۔ دل کردا، دل کردا۔ پچھلے نوں کہہ، پچھلے نوں کہہ۔ ڈاکٹر۔ جی۔ آواز کیوں نہیں آ رہی؟ ایہدی آواز کٹا وے سالیا، پہلے کناں نوں تاں لا۔ ڈاکٹر صاحب، میرا بندہ بہت سوہنا اے، گورا چٹا، پتہ نہیں فیر وی کیوں نہیں۔ او ٹھیک آ۔ ایہہ اے نا، او فلک شیر آ۔ اسی کلی معاف کرے، بھرا اے۔ بھراوا، او فلک شیر۔ تے تسی آپ کیوں آئے؟ آہ دوائی لین آؤندا وی میں ماما نہیں بنن ڈیا۔ میرا چیک اپ ہونا سی نا۔ اچھا، چیک اپ تہاڈا۔ تسی بندہ نال لے کے آئے ہو؟ ہاں جی، بندہ نال لے کے، بہت سوہنا اے، دیکھ لینا۔ بندہ جے سوہنا وا تے ہو سکدا اپنا وی دل کرن لگ جانا۔ نہ، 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 تیرا ہی دل بھر جاوے، بڑی گل اے۔ تیری ہودی فل ہو جائے، سانوں اوہی بڑی اے۔ ڈاکٹر صاحب، ایہہ بندہ ڈاکٹر صاحب، چیک۔ ایہہ وے ہجے کداں نہیں ہوندا یار؟ چیک کر لینے۔ بھابی، ایہہ بچہ نہیں ہون ڈیا۔ تر کے دکھاؤ، تر کے دکھاؤ۔ او جی، او فلک شیر۔ ڈاکٹر صاحب، جیہڑا بچہ نہیں نا ہون ڈیا، مینوں لگدا موٹر بیک مار گئی اے۔ ڈاکٹر صاحب، میرا بندہ اے نال۔ میں تر کے دکھاؤنا۔ کیوں، تسی منہ دینا اندر؟ بچہ ہوندا اے، ایہہ اکٹھا کٹھا کر کے پچھے لے آیا ایہنے۔ بلا اپنے بندے نوں۔ ڈاکٹر صاحب، بھین پیش نہ کرو، ہیں؟ نہیں، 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 بھین تاں اوہنے گھر رکھی اے، جا بلا۔ بندہ حاضر ہو۔ جانو! جی جان۔ جانو، آ، ایتھے بیٹھ۔ آہ کدی خوبصورت بندہ نہیں دیکھیا تسی؟ او بندے نے آنا سالیا، کتنا تریا آیا۔ او بندہ بلا اپنا یار۔ اے میری جان اے۔ میری جان، میری جان، میری جان، میری جان، میری جان۔ بچہ تیرے کیوں نہیں ہون ڈیا؟ بندہ تاں توں سارا کھا گئی۔ اچھا، بچہ نہیں ہو رہیا؟ نہیں جی، نہیں۔ تہاڈی جداں دی صحت آ، تسی کم سے کم اندر جا کے دیکھ کے تے آؤ، بچہ کیوں نہیں ہون ڈیا۔ پتا تاں کرو ماڑا جیہا، گراؤنڈ کرو، پتا لگے وی بچہ کیوں نہیں ہون ڈیا۔ دراصل بچہ ہونا چاہیدا، بچہ ہونا چاہیدا، ضرورت اے۔ اے، صبر کر۔ چیک کروا دینے، کروا دینے، چیک کروا دینے۔ السلام علیکم ڈاکٹر صاحب۔ کچہریاں لے جاؤ، کچہریاں۔ کی ہویا؟ کچہری اے؟ او کچہری بازار لے آ، جوس پلا لیا۔ کی ہویا، کی ہویا؟ ہونا کی آ وا؟ ارے یار، جنا ایہدا سیک آ، ددھ نوں اُبالا آ جانا۔ کی گل کی آ؟ کی کھانا کی آ توں؟ ایکچولی اناراں دا جوس بس۔ موتی دیا بچیا، تینوں کھواؤندا کون آ ایہو جیہیاں شیواں؟ سالیا، ایہدے کتے پچھوں بچہ بھروا کے اگیوں کڈھ لیا۔ ایدھر آ۔ تیری او بھین دا کھٹا پاڑیا۔ کھوتی دی۔ ایتھے آ۔ اچھا، بچہ نہیں ہوندا ہیگا؟ نہیں جی، نہیں۔ اصل چ نا۔ بچہ کدی ہویا ہی نہیں بچہ۔ بھائیں، کدی وی نہیں ہویا۔ ایدھر آ کے دس دے، ایدھر آ کے دس دے۔ تیری تے بالکل قراری فری ہوئی اے۔ ایہہ کون آ؟ بندہ، میرا پیار۔ ہیں؟ ہاں۔ ایڈی بدنصیب اے۔ میں ایہدے نالوں وی گیا آں۔ میں ایہدے نالوں وی گیا آں۔ توں تاں گیا ای اے، ہجے آیا ای نئیں۔ توں تاں بہت ای گیا گزرا، سارا چرس لائی ہوندی اے۔ او ڈھڈ دی ایہہ کچی اے، ایہناں گلاں توں نئیں میں تہانوں ترسن دیندا۔ اچھا، اک منٹ یار۔ جی، جی۔ بچہ نئیں ہوندا ہیگا؟ ڈاکٹر آٹو نے۔ اک منٹ، اک منٹ۔ ابھی ایہہ کوئی بچہ نئیں ہوندا؟ 2 سال ہو گئے ویاہ نوں۔ میرے سامنے کرو، میں ویکھدا کداں نئیں ہوندا ہونا ادھر آ۔ چلو اوئے۔ او ڈاکٹر صاحب لوکل نیں۔ اگلے پنڈاں تھاواں چ مجھاں لواؤندے نیں۔ ارے آؤ doctor. M B B medical clinic دے نام۔ اچھا، جے ایتھے بچہ بناؤنا تے اوہدے پیسے میں علیحدہ لینے آ۔ او یار، ایہنوں میڈیسن دے۔ ڈاکٹر صاحب، ایہناں نے کھلارا پا کے چلے جانا، سانوں مڑ کے سارا دھونا پینا۔ آہ میڈیسن دے ادھر آ کے۔ ڈاکٹر صاحب، ادھر آؤ نا۔ میڈیسن لکھو۔ ادھر آ۔ اے ڈاکٹر صاحب، جی۔ پتہ کی اے؟ کی اے؟ میری میڈیسن لکھا۔ ایہہ جائیداد بڑی اے۔ اچھا۔ میں بینک بیلنس بہت اے، اوہدے لئی مینوں وارث چاہیدا۔ کی چاہیدا؟ وارث۔ وارث، وارث چاہیدا، وارث ضروری اے۔ جی، جی۔ ایہدے واسطے تسی صبح نہار اٹھ کے وارث پورے جانا۔ وارث پورے تسی رکشہ سالم کراؤنا۔ ایہہ رکشہ بلکہ تسی ساڈے والا لے کے جانا۔ ارے ڈاکٹر شڈول۔ سر، بینک بیلنس بہت۔ ہیں؟ بینک بیلنس بہت۔ آہ لت لا، لت لا۔ ایہہ جی نمبر صحیح طرح۔ ہاں جی۔ ایہہ ویکھو جی، ایہہ ویکھو۔ یار دوائی لکھا۔ اوہو مائی گاڈ، آہ بندے تیرے دی تاں ساری وائرنگ ہون والی اے۔ ایہہ سیف۔ ایہہ کوئی وی شے نئیں۔ سوہنا میرا بندہ، میرے کول باڈی چیک کر۔ اک منٹ، تیرا میں جوڑ کڈھ لینا۔ اک منٹ، بچہ نئیں ہو رہیا، اودھر منہ کریو۔ ہاں جی۔ ایہہ نئیں ہونا۔ بیلچہ چھوٹا، کڑاہی وڈی آ۔ توں تاں بیوقوف آ۔ بچہ ہون کیوں نئیں ڈیا؟ آہ بچہ اپنے ہتھ نوں لا کے نا اوتھے رکھ کے آ جتھے پیا۔ او مینوں نا توں اس طرح کر، انگلینڈ چ لے جا۔ اچھا۔ ایہہ دلہ کلینک وارے نئیں۔ اچھا، ایسا کریں ڈاکٹر صاحب، ان کو میڈیسن لکھ کے دیں گے۔ جی۔ ایسا لکھیں، آپ نے تھوڑا سا پرہیز کرنا ہے۔ کون سا؟ آپ نے بالکل جو ہے نا اپنی بیگم کو اکیلے نہیں چھوڑنا۔ اوکے۔ اس کے ساتھ رہنا۔ میڈیسن میں آپ کو دے رہا ہوں۔ جی، جی۔ ڈاکٹر صاحب لکھیں۔ جی۔ آئی ترکل کیڑی شون کنارا۔ ہاں جی۔ آئی تڑکڑ کیڑی تان تن تڑچھی۔ ہاں جی۔ آئی تڑکڑ کیڑی تون تن تڑ تاڑا کی۔ ہاں جی۔ I wet collection antibiotic ground discreetly and don't collection antibiotic ground. G, G. And variety and listen me and آکولو شلا میں کتورو شیرا۔ ایہہ دوائی کتھوں ملے گی؟ ہاں جی، ایہہ دوائی کتھوں؟ اگے جی۔ ترکل کیڑی دوبارہ کر لیں۔ ڈاکٹر صاحب۔ جی۔ آہ پہلی دوائی دسنا کیہڑی لکھائی سی؟ تسی نا ایہنوں پاڑ دیو، تسی نویں لکھو۔ جیہڑی میں اک واری لکھا لاں، میں دوبارہ نئیں لکھاؤندا ہوندا۔ ایہہ دوائی کتھوں ملے گی جی؟ ایہناں دی اپنی ایدھر دکان آ، ہمشیرہ فارمیسی۔ بچہ، بچہ ہونا چاہیدا جی، ہونا چاہیدا۔ اوئے حرام دیا، تار ہل گئی، ساریاں نچن توں بہہ جانیاں۔ اس گندی نسل دے نوں ایہہ نئیں پتہ اندازے نال نچنا حرام آ۔ ادھر بھائی، تیرے بندے نوں دوائی مل جائے گی۔ ہاں جی۔ جد تک بچہ ہووے نا، توں اکھاں نئیں کھولنیاں۔ کیوں؟ اکھاں کھول کے ایہدے درشن ہوندے آ، تاں کر کے ڈیلیٹ ہوندا وا۔ اچھا، پتہ کی، ایس بندے چوں بچہ نئیں ہونا۔ کیوں جی؟ توں جدوں اندر جاویں نا کمرے چ، اپنے بندے اگے اگے بندہ لا لیا کر۔ تیرے چ ہوندا؟ دیکھو جی، دیکھو ڈاکٹر صاحب۔ اوہدے منہ دے نال زیادہ منہ ای چل رہیا۔ دیکھو جی، تسی بچہ ہونا چاہیدا۔ بچہ ہو جائے گا پت، پرہیز کرنا پینا تینوں۔ کی جی، دسو۔ سویرے کنے وجے اٹھدا توں؟ 7 وجے۔ 7 وجے جے اٹھدا، فیر نئیں بچہ ہونا پتر۔ اوہ کیوں جی؟ ہونا ای نئیں بچہ۔ بچے ہون the time اے سویرے 10 وجے دا۔ ایڈے تڑکے تڑکے بچہ کداں ہو جاوے؟ تسی تاں آپ بچے اگے پچھے کرن ڈئے۔ 10 وجے آؤ، ریلیکس ہو کے بچہ ہووے۔ ایہہ نا لے جاؤ، ایہہ دوائیاں جیہڑیاں نا۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ اوتھوں منگوا کے دیو اوہناں نوں۔ ہاں، ثریا کلینک توں۔ آہ داخل کر لو اندر۔ ڈاکٹر صاحب، ایہہ علاج کی کر رہے نیں لال؟ جے بچہ نئیں ہو رہیا تے میں کوئی وادھا گھاٹا کراں، مینوں مستوئی کہندے میری دعا قبول ہو جائے۔ وادھا گھاٹا ہوندا ہوندا تے توں روندا؟ ایہنوں پے، ہن مینوں ایہہ دسو وی ایہنوں کی دسیا، بواسیر دے ڈاکٹر اے؟ تسی ایداں کرو، ایہدی بواسیر دے نال اپنی بواسیر لا دیو۔ ڈاکٹر صاحب، میں بہت سخت بیمار ہاں۔ تسی بیمار ہوندے ہی سخت دی وجہ توں جی۔ جدوں دی میں دبئی چوں آئی ہاں نا۔ کی آ ملک شیر؟ کی گل کی آ؟ جدوں دی میں دبئی چوں آئی ہاں نا، اودوں دی بواسیر ہوئی۔ او نہیں یار، بواسیر ہوئی، میں کیہڑا پچھوں کم کراندی رہی ہاں۔ اوئے آپ ہی اوہ کہندی اے بھئی میں کیہڑا وی کتے جا کے بعد چ کہیا بھئی آہ کم کر دے۔ گل اوہ کہندی کہ میں کیہڑا پچھوں کوئی ہور کم کردی رہی ہاں، یعنی کہ ایہی بزنس آ، ایتھوں ہی کمائی اے ساری۔ کمائی دا ایتھے جو ڈاکٹر صاحب، ایتھوں کوئی شے جاندی اے، ایتھے آ کے رک جاندی اے۔ ایتھے کی چیزاں، اللہ دی قسم اے، جگہ چیک کر لواں، کسے نے روٹی لے کے نہیں آؤنا۔ نہیں یقین تے شہباز گل نوں پچھ لا۔ نہیں تے کتھوں شے جاندی، کتھوں؟ ایتھوں درد۔ ایہہ جتھوں جاندی آ نا، ایتھے ہی اوورلاک کراؤ۔ ایتھوں درد شروع ہوندی اے، ایتھے آ کے ٹھہردی اے۔ کتھے ہوندی آ؟ ایتھے، ایتھے۔ آ میں واپس کرنا آ جی۔ ڈاکٹر صاحب، آہ جگہ تے۔ آہ جدوں لاؤ نا تے میرا نال لا لیو۔ میرا جدوں دا ڈرامہ شروع ہویا، میرا اوداں ہی پیا وا۔ تے توں اپنا تاں لاؤنا ہی آ، نال میرا وی لا دے۔ ڈاکٹر، لا دے، ڈاکٹر، لا دے۔ سالے، میری اپنی بھین ڈگنی، تیرے نال نال۔ اے لا دے میرا نال، تیرے تے ہتھ لبڑے ہی آ۔ ہاں۔ ڈاکٹر، جلدی کرنا۔ تسی فیر نال لا لو میرا۔ میں مر گیا، ڈاکٹر لا لا، نال لا لا۔ میرا لا لا نال۔ ایہدا نال لا لے، میرا نالوں ہی لا لے۔ ایہہ او ملک شیر۔ ساہ لو۔ ڈاکٹر، ڈاکٹر، ساہ پھس رہیا، ڈاکٹر، ساہ پھس رہیا، ساہ پھس رہیا، ڈاکٹر، ساہ پھس رہیا۔ ہور ساہ لو۔ ایہہ سالا ایہہ ارلے ہتھ نال گرم کرن ڈیا وا۔ اے ہور نا، میں ایہہ تصور کردا میں تھلے آں۔ جیویں دا تیرا منہ اے نا، اوویں دے سارے کو سودے نیں۔ ڈاکٹر صاحب، آہ بیماری اے تینوں۔ بھائی ڈاکٹر صاحب، کڑی نے تہاڈی ڈگری جعلی کرتی اے۔ لیاؤ ذرا چیک کریے۔ چیک کر لو مینوں چھیتی۔ آئے جی۔ آ جانا۔ پانی کنے پہلے پا دتا اتے۔ پانی۔ پانی دی کوئی تسی ایدھر آؤ، بلکہ ایدھر آؤ۔ پانی دی خیر۔ آئے جی، آئے۔ پاؤ، فیر اتے پاؤ۔ جی، پلیز۔ آ جاؤ۔ ایہہ کنے دناں توں تکلیف اے تہانوں؟ لو جی، کی کرنا اے؟ تہانوں ٹیکا لگے گا، ٹیکے دی تہانوں بہت لوڑ آ۔ ٹیکا تہاڈے لگ جانا، مینوں لگدا ٹیکا تہاڈے لگ جانا، ٹیکا۔ ٹیکا دھیان نال لائیں، دھیان نال ذرا ٹیکا۔ ایہہ لولوپرین دے ٹیکے۔ اوئے ڈاکٹر اوئے، ایہہ لاؤنا وا کہ بھرنا وا؟ ٹیکا چھوٹا وا۔ ایہہ کی کر رہے ہو؟ اک ٹیکا لاؤنا، اک پلاؤنا آ۔ ہلے تیرے کول سوئی چھوٹی جیہی اے۔ ایہہ جیہڑا پلاؤنا وا، اوہ پہلے تھوڑا جیہا ہلاؤنا وا۔ ٹیکا چھوٹا وا۔ کیوں؟ چھوٹا۔ آئے جی۔ ڈاکٹر صاحب، اوتھے رکھو جتھے ٹیکا لگنا وا، مینوں دسو۔ اوئے یار، پہلے ایتھے سینیٹائزر لا لا۔ اوئے۔ جی ڈاکٹر۔ تھلے ڈاکٹر، تھوڑا، تھوڑا تھلے۔ ٹیکا پرانی موری چ نہیں لاؤنا۔ ڈاکٹر، کر نا چھیتی۔ ریلیکس ہو، ریلیکس ہو جا، ریلیکس ہو جا۔ چھیتی، چھیتی، چھیتی کر، چھیتی کر۔ آہو، حرام دی اے، ساڈی بھین کڈھی ہوئی آ۔ اب ریلیکس ہو کے بالکل تسی سکون نال پے جاؤ تے میں 7 کو وجے کم توں آن کے میں وی پے جاں گا۔ ایہہ کی گل، درد کتھے ہوندی اے، ایہہ جگہ تے؟ نہیں، نہیں ڈاکٹر، تھوڑے تھلے۔ ایتھے؟ یہاں پہ درد ہو رہی ہے ڈاکٹر؟ اوتھے نہیں جانا۔ نہیں، توں سچی مچی کڑک جھاڑدا پیا، ڈرامہ کرنا یار۔ اوئے، اوئے۔ حرام دی اے، ساڈے بڑی دیر بعد ہتھ آئی اے۔ ٹیکا لاؤن لگا، ٹیکا۔ اسیں تے تیری بھین کڈھی، اسیں چاہندے وی ڈرامہ سال دا ہووے، دو دو کچھڑ لے کے جاویں۔ ہاں جی۔ ڈاکٹر صاحب، اک منٹ، ٹیکا لاؤ، لاؤ ٹیکا۔ ایہہ ٹیکا لاؤن توں پہلے آہ لے لو۔ آہ وال اگے پچھے کر کے فیر لایو۔ اک منٹ ڈاکٹر، اک منٹ ڈاکٹر، اک منٹ، اک منٹ، اک منٹ ڈاکٹر، اک منٹ، مینوں، ہاں، کی کہنا، کی کہنا، کی کہنا؟ دوائیاں شوائیاں لکھو۔ اک منٹ، اک منٹ، مینوں ذلیل کرا پیا توں، مینوں ذلیل کرا پیا۔ ایس ٹائم موقع بنیا پیا وا، ایس ٹائم موقع بنیا وا۔ اس توں اگے پکڑ کے۔ آہو، گل۔ اچھا ڈاکٹر، جو اس کی یہاں پہ پین ہو رہی ہے، تو مائی گاڈ۔ امی جی، امی جی، امی جی۔ ایہنے رات والا منظر کوئی چیتے آ گیا۔ میرے خیال میں، مینوں لگدا کوئی شے وچ رہ گئی اے۔ ڈاکٹر، پلیز ادھر آئیں۔ اچھا ڈاکٹر، میری بات سنیں، ڈاکٹر چکوترے۔ اچھا، لڑکیاں، ڈاکٹر، یہ لڑکیوں کی جو پین ہوتی ہے، یہاں سے یہاں تک آتی ہے، اس کی کیا وجہ بنتی ہے؟ اصل میں یہ لڑکی گئی تھی دبئی۔ دبئی میں جو ہوتے ہیں نا گلشفارے، جی، جی۔ اس کی لمبائی زیادہ ہوتی ہے اور لڑکیاں جب اوپر بیٹھ کے جمپنگ کرتی ہے نا، پھر اندر کی وائرنگ خراب ہو جاتی ہے۔ یہ ڈاکٹر صاحب، آپ نے سارا کچھ کہیں سے پڑھا ہے کہ آپ کے پھپھو نے بتایا آپ کو؟ ہن دس، ڈاکٹر صاحب، اک مریض ہور آ پچھے کلینک دے وچ نا، اوہدا منہ خراب ہویا وا۔ کوئی نہیں، جنے مرضی خراب ہوئے، سارے لیا۔ السلام علیکم۔ او جی ٹنڈو اوئے۔ جی ٹنڈو اوئے۔ ڈاکٹر صاحب۔ جی۔ چھیتی کرو، دوائی لکھ کے دیو، ٹائم بہت ہو گیا ہے۔ ٹائم تے بہت ہو گیا، ٹائم تے تیرا ہن شروع ہویا۔ پاگل ہو گئی، کہندی ٹائم بہت ہو گیا۔ ڈاکٹر صاحب، لکھیں دوائی؟ جی۔ ڈاکٹر۔ دوائی دین دے ڈاکٹر اوئے۔ تہاڈے وی درد ہون ڈئی اے؟ اصل چ نا ایہہ کڑی دے تھلڑے ہونٹاں ورگے اوہدے اتلے ہونٹ ہو گئے آ۔ یہ بات۔ دوائی جیہڑی ہے نا کوئی اتے لاؤن والی۔ اچھا پلیز، ہم مشورہ کریں گے۔ اچھا ڈاکٹر، گندا پانی نکالنے والے پمپ، بات سنیں۔ ہائے ڈاکٹر کنا سوہنا ہے۔ آ نقشے دی بوتل کھل گئی۔ ویسے کتنی پیاری ہے یہ۔ ڈاکٹر صاحب، ہجے وی تسمے کھلے آ۔ اوئے۔ جی ڈاکٹر۔ آہ دوائی لے کے دیو ایہناں نوں۔ ایہہ دوائی جیہڑی ہے نا، تسی جدوں لین جاؤ نا، تے میرے نال جانا وا۔ میرے سامنے لکھو۔ جی، آپ کو کیا پرابلم ہے بھائی مائی؟ دیکھیں۔ ادھر آئیں، ادھر آئیں۔ کتنے کیوٹ ہیں آپ۔ ہاں، یہ تو ہے۔ آپ کی پرسنالٹی اچھی ہے۔ ہاں۔ آپ پڑھے لکھے لگتے ہیں۔ جی۔ آپس کی بات ہے۔ جی۔ ایک پپی ہو جائے۔ پتہ کی، تسی نا بل بدل لوو، منڈے دا وی دل رہ جاؤ تے تہانوں وی مزہ آ جائے گا۔ چلیں ڈاکٹر صاحب، دوائی تو لکھیں نا۔ ڈاکٹر، دوائی لکھ دے اوئے، سوکھے گھر دا مست لگن ڈیا۔ دوائی لکھاؤ۔ دوائی لکھ لا، ڈوریمون۔ چلو، ہو گیا تیرا۔ آپ ادھر آئیں بھائی جان، ادھر آئیں۔ جی۔ سورے مون کے پاس آئیں۔ تسی نا جا کے پے جاؤ، تہاڈے نین نقشاں توں لگدا تہاڈا بلڈ پریشر گھٹیا وا۔ تہاڈے نین نقشے ایں جیویں منجا لبھن ڈئے آ۔ میں پینا کتھے آ؟ سارے ہی پے گئے آ، میں کتھے پینا وا؟ 11 وجن ڈئے آ، میں سویرے کم تے وی جانا وا۔ او میں ہن سونا ہی نہیں، میں فیر باہر ہی آں۔ دوائی لکھوائیں نا جلدی سے۔ ڈاکٹر صاحب، ایہو جیہا منہ ویسے بندا کدوں؟ جدوں تیرے ول بڑے ہوئیے۔ او جی، او میرا شیر۔ چلیں نا۔ اچھا جی، آپ کو دوائی دے دی ہے ڈاکٹر صاحب نے، تو آپ نے نا دوائی کا استعمال کم کرنا ہے اور پرہیز زیادہ کرنا ہے۔ ایہہ دوائی تسی رضائی چ کھانی ہے۔ اچھا، یہ دوائی کون کون سی لکھ کے دی ہے؟ دوائی ڈاکٹر صاحب، یہ آپ لکھائیں، کون سی میں لکھ کے دیتا ہوں ان کو۔ آپ ادھر آئیں ڈاکٹر، ادھر آئیں، ادھر آئیں۔ دو لکھ گیور آؤٹ۔ کیا لکھنا ہے؟ گیور آؤٹ۔ Giver out. دو تھرٹیلیشن لکھ۔ کتنے؟ تھرٹیلیشن۔ دو تھرٹیلیشن۔ ہاں، دو ویجے کیبل۔ یہ جو آپ دوائی لکھا رہے ہیں، وہ چل پئی ہے؟ اور ڈاٹ کام دا شربت۔ ڈاٹ کام دا شربت۔ آ WW پا دے نال۔ WW پا دے۔ ہاں، نال XXX کر۔ کی گل؟ ایہہ میں دوائی لکھن ڈیا کہ فلم دا ناں لکھن ڈیا؟ ایہہ دوائی ہے یار۔ آپ کی میڈیسن آ رہی ہے، پرے ہو جا، پرے ہو جا، میڈیسن آؤن ڈئی ہے، پرے ہو جا۔ پرے ہو جا، پرے ہو جا، دھیان نال، دھیان نال۔ تھلے آؤن دے۔ جی، یہ آپ کی میڈیسن۔ ڈاکٹر صاحب، یہ اس کے لیے پرہیز تو نہیں کوئی بتانا ان کو؟ بس پرہیز ایہہ ہے بھئی کسے ہور نوں نہ ملے۔ سوائے میرے توں۔ کوشش کرے بھئی ڈاکٹر نال رابطہ رکھے۔ ایہہ کیہڑی کیہڑی دوائی لکھی ہے؟ دوائی آ گئیاں نیں ساریاں؟ میں کہن ڈیا جیہڑی ایتھوں درد ایتھے تک جاندی ہے نا، ایتھے ہی رہے گی۔ تے جیہڑی چیز اندر رہ گئی تے اوہنوں میں کس طرح ڈیلیٹ کراں؟ اوہنوں ڈیلیٹ نہیں کرنا، اوہنوں ڈیلیٹ نہیں کرنا، اوہنوں آؤن دے، اوہنوں آؤن دے، اوہنوں وڈا ہون دے۔ ہاں۔ وڈا ہون دے، وڈا ہون دے، بعد چ اوہنوں رکشہ بناواں گے۔ نہیں، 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 ایہہ نہیں۔ کیا؟ جیہڑا پتر میرا ہونا نا، ہاں۔ اوہدا نام تے میں سوچ لیا ہے۔ کیا ہے، کیا نام؟ مشہور بندہ۔ اچھا جی۔ ہاں۔ شہباز گل۔ راشد کمال۔ نہیں، نہیں۔ تے نہیں، تیری امی آ۔ ویکھو، گل اس طرح آ۔ السلام علیکم جی۔ السلام ڈاکٹر صاحب۔ ڈاکٹر صاحب، جیہڑے تسی ڈاکٹر بھیجے سی، ماشاءاللہ بڑے کامیاب نیں۔ کون سے ڈاکٹر؟ یہ والے۔ یہ ڈاکٹر ہے؟ یہ کون نے؟ کی ہویا، ڈاکٹر ہی آ ماما، لوکاں نوں آرام آؤن ڈیا ساڈے توں۔ آپ نے میرے خیال میری بات غور سے اس وقت نہیں سنی۔ میں نے آپ سے کہا تھا کہ امریکہ سے دو ڈاکٹر آ رہے ہیں یہاں پر۔ یہ وہ ڈاکٹر نہیں ہے۔ او امریکہ دے سدی جان ڈئے او، ایتھے والے پہلے سیٹ نہیں ہوندا۔ یہ کون ہے؟ یہ تو مجھے لگ رہا ہے کہ میں نے ان کو کہیں دیکھا ہے۔ غور۔ ایہنوں مینوں لگدا دیکھیا کتے مینوں۔ ایہنوں مینوں لگدا GDHM چ دیکھیا ہونا۔ اوتھے سواری بہت پیندی بھائی۔ اصل میں یہ وہ عطائی ڈاکٹر ہیں، یہ لوگوں کو دھوکہ دے رہے ہیں، یہ لوگوں کی زندگیوں کے ساتھ کھیل رہے ہیں۔ یعنی کہ معذور کر دیے انہوں نے کئی لوگ۔ یعنی کہ اصل ڈاکٹر نہیں نیں؟ یہ جعلی ڈاکٹر ہیں، یہ پاگل خانے سے بھاگے ہوئے دو آدمی ہیں اور میں ان کی تلاش میں ہوں۔ تے پہلاں دس انی دیا، پورا ڈرامہ کرایا۔ آپ بکواس بند کریں۔ ہن اسیں اگلے کول جا کے پیسے لینے تے کہندا ایہہ غلط ڈاکٹر اے۔ یار، نہ انج نہ کر یار۔ لیکن بڑا ظلم کیتا تسی۔ او تہاڈیاں دوائیاں نال، آہ جیہڑے رٹے رٹائے ٹوٹکیاں نال کسے نوں آرام آ جاندا وا۔ تے جے کوئی جان توں ہتھ دھو بیٹھے، تسی اس گل نوں یاد رکھیو، اک انسانیت دا قتل پوری انسانیت دا قتل اے۔ تے انسان اوہی اے جیہڑا انسان نال پیار کردا اے، بے شک۔ اپنے شعبے نال مخلص اے۔ اوئے تسی ڈاکٹر نہیں ہیگے۔ او بھائی، ایہہ گلاں کسے ہور نوں سمجھا۔ اوئے! تینوں وی سمجھ لگے اس ملک ڈاکٹر نہیں ہیگے، ساری دنیا کہن ڈئی اسیں ڈاکٹر نہیں ہیگے تے اسیں اوہناں دی من لئی۔ اے چلو تسی باہر، تہانوں چلو باہر بیٹھو۔ چلو، انہیں گاڑی میں بٹھاؤ، جاؤ۔ شٹ اپ! بھائی جان، میں سارے عذاب اپنی بکواس بند کریں۔ میں کہہ رہا ہوں، بند کریں۔ چلیں باہر۔ اپنی بکواس بند کریں۔ باہر گاڑی میں۔ میں کہہ رہا ہوں، دفع ہو جائیں یہاں سے۔ رہ کی گیا؟ آپ جائیں یہاں سے۔ چلیں۔ ساڈے گانیاں دا تیرا چلیں باہر۔ بڑے افسوس کی بات ہے ویسے مجھے۔ میں آپ کو ایک بہت ذمہ دار آدمی سمجھتا ہوں۔ میں معافی چاہندا، میں ہنے دو گانے کرا دینے۔